نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی اعز وجل فی شان حبیبہ صلی اللہ علیہ وآلہ وسلم مخبرا وحاکما وعامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلہ و صحابہ یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلہ و صحابہ یا شفیع المذنبین۔ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ و صحابہ وبارک وسلم دا ارشاد گرامی ہے۔ آپ نے ارشاد فرمایا من صلی علی مرتن فتح اللہ لہ بابا من العافیہ او کما قال۔ فرمایا جڑا بندہ ایک واری میری ذات تے درود پاک پڑھ دے اللہ رب العالمین اس بندے واسطے آسانی دا ایک دروازہ کھول چھڑ دے۔ اور آپ نے فرمایا جڑا بندہ یہ چاہتا ہے کہ قیامت والے دن میرے قریب ہوئے، میرے نزدیک ہوئے، میرے نیڑے ہوئے، انہوں چاہیے کثرت نال میری ذات تے درود پاک پڑھیا کرے۔ تو ایک بات یاد رکھنا، جدوں بھی درود پاک پڑھو، جدوں بھی پڑھو، اے عقیدہ اور ایمان رکھ کے درود پاک پڑھیا کرو۔ اسی یہ تھے بے کہ درود پاک پڑھ رہے ہیں اور کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم گنبد خضرہ شریف وچ بیٹھ کے ساڈا درود پاک سن دے بھی پہنے، سانو پہچان دے بھی پہنے۔ لہٰذا محبت نال سارے حضرات دو چار مرتبہ پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحبہ الصلاۃ والسلام علیکم الصلاۃ والسلام علیکہ رحمۃ للعالمین وعلی آلہ وصحبہ۔ دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے۔ دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے۔ دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے۔ گر تو غلام ان کا ہے تو ان کی عطا پہ چھوڑ دے۔ گر تو غلام ان کا ہے تو ان کی عطا پہ چھوڑ دے۔ اور اپنی بخشش کی فکر کرنے والا اللہ ہے تو کون
کیونکہ یہ مصطفیٰ کا کام ہے، تو مصطفیٰ پہ چھوڑ دے۔ یہ مصطفیٰ کا کام ہے، یہ مصطفیٰ کا کام ہے، تو مصطفیٰ پہ چھوڑ دے۔ اور توجہ، اے شعر میں بغداد شریف کی سرزمین تے نا حضرت سیدنا بہلول دانا رحمت اللہ علیہ آپ دی قبر مبارک دے کول کھڑے ہوں کے پڑھیا اے کلام، اور اے جدو میں شعر پڑھیا یقین کرو کافی سارے دوست احباب سن، ہر بندہ عشق بار سی، اس جنے دی قبر تے روحانیت یہ نہیں کو سی۔ شعر کیے بل تو اسی طریقہ گدا بہلول کمبر کی طرح، بل تو اسی طریقہ گدا بہلول کمبر کی طرح، پھر فیصلہ جنت کا تو مشکل کشا پہ چھوڑ دے۔ پھر فیصلہ جنت کا تو مشکل کشا پہ چھوڑ دے۔ دیں گے تجھ کو کیا شہ جود و سخا پہ چھوڑ دے۔ اللہ جل مجدہ دی حمد و ثناء و بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم سادات کرام علماء بلند مقام نعت خانان شیری لسان معزز و محترم سامعین حضرات، آج دی عظیم الشان محفل پاک جس کے اندر میں اور تسی سب حاضران دعا ہے اللہ رب العالمین نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم دا صدقہ ساڑی حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ اور جنہ دوست احباب نے اس محفل پاک دا اہتمام و انصرام فرمایا ہے، اللہ انہاں دی کاوش نو قبول فرما کے انہاں واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے۔ حضرات گرامی، میرے تو پہلے قبلہ شاہ صاحب بڑے خوبصورت انداز دے نال اپنے ملفوظات تو نواز رہے سن، اللہ کریم آپ دے علم عمل عمرچ برکتاں وسعت عطا فرمائے، اور اللہ کریم نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم نہ صدقہ آپ نو صحت و تندرستی عطا فرمائے۔ بغیر کسی لمبی چوڑی تمہید دے میں جناب دے سامنے قرآن پاک دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اس دا عام فہم پنجابی چ سادہ جا ترجمہ ہوئے، اللہ ارشاد فرماتا ہے خبردار
بے شک جڑے اللہ دے دوست نے نا، نہ انہوں نے کوئی خوف ہے تے نہ ہی انہوں تے کوئی غم ہے۔ یا اللہ تیرے دوست کیڑے نے؟ اللہ فرمانا ہے الذین آمنوا وکانوا یتقون، فرمایا میرے دوستوں نے الذین آمنوا جڑے ایمان لے کے آئے، وکانوا یتقون تے دوسری نشانی انہاں دی ہے اللہ فرماندا ہے او متقی ہوندے ہیں۔ اچھا سبحان اللہ، تسی اس تو بھی ہولی کر لو تو تقریر تے ہو ہی جانی ہے۔ جو شاہ صاحب فرما رہے سن بھئی آنکھیاں نیکیاں ملن گیاں، یقیناً حدیث پاک کے سرکار علیہ السلام دا ارشاد گرامی ہے، ایک مرتبہ سبحان اللہ کہیے تے اللہ 90 نیکیاں عطا فرماندا ہے، اور ایک پلیا پلایا رب نور دا بوٹا بھی جنت عطا فرماندا ہے۔ اے ہن تہاڈی مرضی، پنڈ تھاں ہے تے میں ایک گل ضرور کراں گا، آندے نے پھل اس حساب نال لبدا ہے جس حساب نال بندے نے محنت کیتی ہوئے۔ کیوں بھئی گل ہے وہی ہے نا؟ سبحان اللہ کیا بوٹا تے لب ہی جانا ہے، آج جڑے ٹلے ٹلے ہو کے آندے ہو تانوں لبنا بھی اس حساب نال ہی ہے۔ یہ ہن تہاڈی مرضی، تساں نکے نکے بوٹے لانے نے یا صحت مند بوٹا لانا ہے۔ ماشاءاللہ اللہ کریم نے ارشاد فرمایا جڑے میرے دوست نے نا انہاں نوں خوف کوئی نہیں، جڑے میرے دوست نے انہاں نوں خوف، سارے بولیے ذرا، انہاں نوں خوف کوئی نہیں، نہ انہاں نوں کوئی غم ہے۔ تو یا اللہ تیرے دوست ہے کیڑے نے؟ تیرے دوست، میں حدیث پاک نہیں عرض کر رہا، قرآن دی آیت پیش کر رہے ہیں۔ متے کو آکھے جی یہ روایت جڑی پڑھ گیا سی یہ تو روایت ہی ضعیف ہے، یہ فلانا راوی ٹھیک نہیں، میں کہا نہ روایت ہے نہ حکایت ہے، ایک قرآن دی آیت ہے۔ قرآن دے ایک لفظ دا بھی انکار کفر ہے، تو یہ تے پوری آیت ہے۔ بولیے ذرا پیار دے نال سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ کریم نے ارشاد فرمایا اللہ خبردار ان اولیاء اللہ لا خوف، فرمایا بے شک جڑے اللہ دے دوست نے انہاں تے نہ کوئی خوف ہے نہ کوئی غم ہے۔ یا اللہ تیرے دوست کیڑے نے؟ اللہ کریم نے فرمایا الذین آمنوا، فرمایا میرے ولیاں دی پہلی نشانی ہے ولی بے ایمان نہیں ہوئے گا، جدوں بھی ولی ہوئے گا ایمان والا ہی ہوئے گا، ولی بے ایمان نہیں ہوئے گا، ولی ایمان والا ہوئے گا، ولی ایمان والا ہوئے گا۔ فرمایا الذین آمنوا، فرمایا او جڑے ایمان لے کے آئے نے آمنو، آمنو دے حرف، آمنو دے اندر چار حرف نے الف میم نون واو، چار حرفاں دا مجموعہ اے وے آمنو، ہر حرف ایک ایک چیز دا تقاضا کر دے۔ حضرت علامہ امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا فرماندے نے اے بندہ مومن کدی اس لفظ آمنو بل غور کر، فرماندے نے آمنو دے اندر پہلا حرف الف ہے، الف کہندا ہے سب تو پہلے اللہ نو ملو، سب تو پہلے اللہ نو ملو۔ دوسرا حرف میم، میم اس چیز دا تقاضا کر دے کہ جناب محمد مصطفیٰ نو ملو۔ تیسرا حرف نون، نون اس چیز دا تقاضا کر دے سارے نبیوں نو ملو۔ چوتھا حرف واو، واو چیز دا تقاضا کر دے سارے ولیوں نو ملو۔ کہ یاد رکھنا مصطفیٰ دی امت دی اندر سب تو بڑے ولی مصطفیٰ دے صحابہ نے۔
حضور علیہ الصلوۃ والسلام دا جنہ سب تو پہلے کلمہ پڑھیا ہے او سب تو اچے مومن تے سب تو اچے ولی ہے. اللہ نے فرمایا ہم میرے ولیاں دیاں نشانیاں ہیں الذین آمنوا پہلی نشانی ایمان والے ہون گے وکانوا یتقون تے دوسری نشانی ہے وہ متقی ہون گے. تنقید نہیں کسے تے اٹیک نہیں کی چڑھ نہیں اچھالنا چاہتا. تنقید کرنا میرا مشن تے پروگرام نہیں اور اصلاح دعوت ضرور دیا گا. سوچ کے دسنا کیا بھنگ پین والا بندہ متقی ہو سکتا ہے؟ بولیے بھنگ پین والا بندہ متقی ہو سکتا ہے؟ چرس پین والا شراب پین والا کتیاں دیاں دوڑاں لوان والا کتیاں دی لڑائی کروان والا ہولی ہولی بولے ہون پتہ نہیں کی گل ہے کتیاں دی لڑائی ویکھن والا تے وکھان والا کتیاں دے لڑائی دے دنگل کروان والا متقی نہیں ہو سکتا. کوئی ڈر نہیں کسے دا کوئی پرواہ نہیں. رب کعبہ دی عزت دی قسم گل حق تے سچ کرنا چاہنا. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ایک کتیاں دیا دوڑا لوان والے لکی ایرانی سرکس لگوان والے تھیٹر لگوا کے اپنا پیسہ بٹورن والے انج دے گدی نشین نہیں میں تے گدی نشین آکھاں گا. رب کعبہ دی عزت دی قسم ہے او کوئی پیر نہیں جڑا بچیاں دے ناچ ویکھے. او کوئی پیر نہیں جڑا بچیاں نو سرے عام سرا تو دوپٹے اتروا کے انہاں دے ڈانس ویکھے. انج دے پیر نو سڑک تے لمیا پا کے صبح دوپہر شام 10 جتیاں مارنا میں سمجھنا ثواب دا کام ہے. ولی ہوے جڑا اٹھنا بیٹھنا چلنا پھرنا جدوں بھی دیکھو گے سنت مصطفیٰ دے مطابق ہی ہونا ہوئے گا. ولی ہوئے جڑا شریعت مصطفیٰ دے مطابق چل رہا ہوئے جڑا شریعت مصطفیٰ دیا دھجیاں اڑانا ہوئے او ولی نہیں ہو سکتا. ولی او یہ جڑا تقوی نال زندگی گزارے کادے نال زندگی گزارے تقوی دے نال. آؤ ذرا تھوڑی جی تھے میں تشریح کر دیا تقوی کی ہے. تقوی کی ہے لفظ تو سنے نا جی بڑا متقی ہے جی بڑا پرہیزگار ہے بڑا متقی. تقوی ہے کی ہے ہر او کم تو بچنا جس کم دے وچ اللہ اور اس دے رسول دی مخالفت ہوندی ہو. ہر او کم کرنا جس کم دے وچ رب دی رضا ہوندی ہوئے تے اس کم دے نو من کے زندگی گزارنا یہی ولایت دیاں نشانیاں وچوں نشانیاں. مصطفیٰ کریم علیہ السلام دے دسے ہوئے طریقے دے مطابق زندگی بسر کرنا. اور ذرا سننا ایک بہت بڑے اللہ دے ولی ہوئے نے نام سی انہاں دا حضرت سیدنا فضیل بن ایاز. کی نام ہے بھائی سارے بولیے ذرا کی نام ہے فضیل بن جنہوں اصل ساڑھے پنجابی لوگ فضیل پڑھ دیں نا فضیل بن ایاز رحمت اللہ تعالیٰ علیہ. آپ گل میں تقوی دی لگا کرنا شان ولایت تے پہلے میں دساں ولی ہوندے کیویں دے. اج کل اس دور وچ کرامت غوث پاک دی بیان کیتی جائے تے نال پیر صاحب بیٹھے ہوندے تھلو چوڑے ہوندے رہندے نے میری کرامت بیان ہو رہی. حقیقت بات ہے پر حقیقت جڑی چیز ہے وہ عرض کرنا چاہنا. میں خود بھی الحمدللہ صاحب نسبت ہاں اور نقشبندی سلسلہ میرا الحمدللہ ثم الحمدللہ وہ جو سارے نال ہی اسی پیار کرنے والے ہیں چشتی ہون قادری ہون سہر وردی ہون یہ سلسلہ جا کے رالتا تے کریم آقا علیہ السلام دے نال ہی ہے نا کسے بھی سلسلے نہ تعلق ہوئے. حضرت فضیل بن ایاز رحمت اللہ علیہ اس لائن وچ آنے تو پہلے بڑے بڑے ڈاکو سن. کی سن؟ ڈاکو سن. ایڈے بڑے ڈاکو سن کہ رات نو جدو بچے سوندے نہیں سن نا تے ماما بچیاں نو ڈراندیاں ہیں جسن وے کاکا سو جا نہیں تے فضیل نے آ جا نہیں. ایڈا بڑا ڈاکوان وچ نام سی انہاں دا. علماء نے لکھیا فرماندے نے نام تے ایڈا بڑا سی ڈاکو ایڈے بڑے سن پر انہاں وچ کچھ چنگیاں عادتاں بھی ہے سن.
حیرانگی والی بات نہیں علامہ صاحب، ہووے ڈاکو تو پھر چنگا بھی ہووے۔ وہ چنگیاں عادتاں کی سن؟ ایک عادت اے سی کہ جڑے انہاں دے نال ساتھی ہوندے سن، انہوں نے کہندے سن بھی گل سنو، جس قافلے نو بھی لٹنا ہے نا، اگر قافلے دے وچ خواتین ہوئیاں تے انہاں کولوں مال نہیں جے کھونا، بیبیاں کولوں مال نہیں لٹنا۔ نمبر 2، بچیاں کولوں مال نہیں کھونا۔ نمبر 3، جس بندے کولوں مال نکلے او دا سارا مال نہیں لینا، ادھا لینا ہے، ادھا واپس کر دینا۔ تے نمبر 4، جس بندے کولوں ککھ نہ نکلے اپنی جیب وچوں اونوں دینا بھی جے۔ آج کل تے شاہ صاحب جدے کولوں کچھ نہ نکلے انہوں چوکھی پھینٹی پیندی، آندے نے تینوں پتہ نہیں اسی راہ تے بیٹھے سا تو لے کے آنا سی۔ اللہ اکبر۔ اور وہ فضیل بن عیاض دی گل، زندگی گزر دی لوکاں نوں لٹ دے رہے، زندگی گزر دیاں ایک دن ایسا آیا، ایک جنگل کھڑے سن، انتظار کر رہے ہیں کہ کوئی قافلہ آوے تو انہیں لٹیے۔ اچانک دیکھ دے کی نے کہ قافلہ آ گیا، کہنے لو بھائی تیاری کر لو، آ گیا جے قافلہ۔ 4 چفیریوں گھیرا پا لیا، لٹنا شروع کر دیتا۔ فضیل بن عیاض اپنی سواری تے بیٹھے سن، ایک سائڈ تے کھڑے، جدوں خادمہ نے مال لٹنا شروع کیتا نا، اس قافلے دے وچ سب تو پچھلی سواری دے ہوتے ایک بڈھی جی مائی بیٹھی سی۔ سواری ہوتے مائی بیٹھی، او مائی سواری ہوتے بے کے رب دا قرآن پہ پڑھ دی سی۔ آئے ہائے، مائی کی کر دی پی سی؟ سارے بولیے حضرہ، کی کر دی سی بھئی؟ قرآن دی تلاوت کر رہی سی، قرآن پاک دی تلاوت کر رہی تے پڑھ دیا جدو مائی اس آیت ہوتے آئی نا، الم یعن للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ، کیا ایمان آلیاں تے ہجے و ویلا نہیں آیا کہ انہاں دے دل رب دے ذکر نال ڈر جان؟ جدو اے آیت دی آواز جدو حضرت فضیل بن عیاض دے کرنا تک پہنچی نا، تے سواری ہوتے بیٹھے سن تے جسم تے کمبنی چھڑ گئی، کپ کپی تاری ہو گئی۔ وہ تے سواری تے بیٹھے نا، اینج ہاتھ جوڑے، مالک ویلا آ گیا ہے، یا اللہ ویلا آ گیا ہے، یا اللہ میں ڈر گیا، مالک سچی توبہ کرنا، آج تو بعد کسی نے لٹاں گا نہیں۔ جدوں قسمت بدلے، یا اللہ آج تو بعد نہیں لٹنا، ساتھیاں نواز تھی، واپس آؤ بھائی، سارے آ گئے۔ جی جناب، چونکہ لیڈر سانے نہ دے، جدہ مال لٹیا جے سارے نہ واپس کرو۔ استاد جی سویر دے انتظار چ بیٹھے ہیں، جے ہن قافلہ آیا ہی ہے تو ہن واپس کر دئی؟ فرمایا تو ہنوں کہہ رہے ہیں سب واپس کر دے، سب مال لٹا دیتا، واپس دیتا، چلو بھائی جاؤ قافلے والے نکل جاؤ۔ جدو قافلے والے چلے گئے نا، فضیل بن عیاض نو ساتھی کہنے لگے جناب ہن کی کرنا ہے؟ فرمایا گل سنو بھائی، تہاڈی راہ وکھری تے میری وکھری۔ کیوں؟ فرمایا میں تے کر لئی جے سچی توبہ، مینوں تے رب تو لگدا ہن سچی پوچھ دو ڈر، لہذا میں نہیں جا اج تو بعد لٹنا، تہاڈا رستہ علیحدہ میرا علیحدہ۔ اپنے گھر آئے، آ کے سوٹ کیس کھولیا، سوٹ کیس کھول کے زمین تے بچھایا کپڑا، وہ سوٹ کیس ہی جو سارا سونا چاندی جواہرات سارے چوکے اس چادر تے پائے تے گنڈ بنی، تے گنڈ بن کے تے بہ رہے۔ گھر والے پوچھ دینے جناب خیر ہے کدھر کوچ کرن دا ارادہ؟ فرمایا ہاں۔ کتھے؟ فرمایا بس رات ویکھنے صبح دن چڑھے گا، اے میں گنڈڑی سر تے چوکے ٹر پینا۔ جی کتھے؟ فرمایا جدہ مال لٹے ہے نا انہاں دا واپس کرن جانا ہے۔ اللہ اکبر، جدہ مال لٹے ہے نا واپس کرنے واسطے جانا۔ میں شعر بھی پڑھاں گا، پریشان نہیں ہونا پہلے، پر کچھ کم از کم کوئی اس پورے جلسے دے وچوں بندہ کوئی ایک پیغام تے لے کے جائے نا، جی پیغام تے لے کے جائے۔ فضیل بن عیاض نے فرمایا صبح دن چڑھے گا، جدہ مال لٹیا واپس کروں گا۔ دن چڑھیا، گنڈڑی سر تے رکھی، لے کے ٹر پے۔ جس بندے نے جدے کو لٹیا ہوئے پھر پتہ تے ہوندا ہی ہے نا، کیوں بھائی کدی مجھ کھولی ہے، کدہ کٹا کھولیا سی، کدے پٹھے وڈے سن، پتہ کدی توڑی پائی سی، پتہ تے ہوندا ہی ہے بندے نے۔ پہنچ گیا دروازے، دستک دیتی، گھر والے پوچھا کون؟ فضیل۔ انہیں اندروں آواز دیتی جناب اگے تے راتی آؤندے سو تے اج دن ہی۔ ہائے ہائے ہائے، تے فضیل بن عیاض جڑا جملہ بولے او کمال سی، کہنے لگے او بیلیا اگے لٹن آندا سا اج لٹیا واپس کرنا آیا، اگے لٹن آندا سا اج لٹیا آیا واپس کرنا آیا۔ انہیں دروازہ کھولیا،
فضیل بن عیاض نے وہ مال واپس لٹایا، دوسرے نو، تیسرے نو، چوتھے نو، جدا مال لٹیا سی نا جی سب دا مال واپس کر دیتا۔ ایک یہودی ایسا سی جدا آپ نے مال چرایا سی، جدو او دی واری آئی نا تے آپ دے کولو پیسے مک گئے، او دے دروازے تے پہنچے، دستک دیتی تھی، انہیں پوچھیا کون؟ فرمایا فضیل۔ انہیں کہا جی دن دیاڑے؟ فرمایا بھائی تیرے نال گل کرنی، ذرا دروازہ کھول۔ دروازہ کھولیا، ہاں جی۔ آپ نے فرمایا بھائی میں کر لئی سچی توبہ، تو مینوں لگدا رب تو ڈر کہ کیڑا منہ لے کے دی بارگاہ پیش ہوواں گا، تو میں تیرے کو آیا، میں جدا مال لٹیا سی نا میں سارے دا واپس دے دیتا ہے، تو ایک رہ گئے جدا میں مال لٹانا سی، پر گل لے وے اس ٹائم میرے کل کوئی پیسہ نہیں ہے، میں بالکل ویلا ہو گیا، تو میں تیرے کو آیا، مینوں معافی دے دے۔ مجھے پویں بندے دا نام لبے صبر کاری لیندہ جو تو پتہ لگ جائے نا کہ آئی بندہ، پھر وہ آندہ نا ہون عزت ہی نہیں رہی دی، انہیں آکھا نا جی نا، میں تے قسم چکی سی اس بندے نے انی دیر تک معافی نہیں کرنا جب تک میرا مال واپس نہ کرے۔ آپ نے فرمایا اچھا جی گل ہے تینج کر، میرے تو دیہڑیاں کروا لے، مزدوری کروا لے، جدو تیرے پیسے پورے ہو گئے میں نے چھڑ دیں۔ انہیں کہا ٹھیک۔ فرمایا 10 کیڑا کام کرا؟ انہیں آکھا ریت دا ٹھیر لگا ہے، ادھروں چوکے ادھر سٹنی ہے، یہ سٹ تینوں چھٹی۔ سارا دن لگ کے آپ نے ریت ادھر چوکے ادھر سٹی، تھوڑی جی رہ گئی، فرماندے نے یار رات پہ گئی ہے، جے آکھے تا جڑی رہ گئی سویرے سٹ لانگے۔ انہوں نے کہا کوئی گل نہیں، پویں 3 دن سٹ جانا ادھر نہیں جدھر سٹنی۔ آپ نے فرمایا ٹھیک، سو گئے۔ اللہ دی قدرت ایسی ہوئی جدو رات نو فضیل بن عیاض ستے نا، وہ جڑی ریت ساری دیہڑی لا کے سٹی سے نا ادھر، جدو دن چڑھیا نا تو فضیل بن عیاض ویکھ کے حیران ہو گیا، جڑی ادھر سٹی سی نا وہ ساری پھر ادھر آ گئی۔ فضیل بن عیاض دی اکھاں چانسو آ گئے، رو پے۔ توجہ ہے سارے ہیں دی؟ میں نے پتہ تسی جو سننا چاہتے ہو، اکھاں چانسو آ گئے۔ فضیل بن عیاض دیاں جدو اکھاں وچ آنسو نکلے نے، کہندے نے پروردگار عالم یا اللہ میں تے سچی توبہ کیتی ہے، رو کے اندر مولا نیکی نہیں کیتی، بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے، پل سک گئی اے آس امید والی، پاک می رحمتاں داری کر دے۔ رو پہ یا اللہ میں تے چنگی توبہ کیتی ہے، سارا دن لا کے ریت سٹی پھر ادھر آ گئی۔ وہ مالک بھی نکل آیا یہودی، آپ فرماندے نے یار تیرے سامنے سٹی سے ادھر، اے راتی پھر آ گئی ادھر، تو میں نے معافی مل سکتی ہے؟ انہیں آکھا نا بھائی نا بھول جا، ادھر ہی ملنی ہے جدوں ادھر سٹنی۔ آپ نے فرمایا نہیں نہ نہیں، آپ دی اکھاں چانسو آ گئے۔ اس یہودی نو آپ تے کچھ ترس آ گیا، آندھا ایک منٹ ٹھہر بھائی میں ہونا اندر گیا، اندر ہو کے واپس آیا، آندھا فضیل میرے نال اندر آؤ، بیٹھے کے چلے گیا کمرے بچ۔ آپ نے فرمایا کی گل ہے؟ آندھا یار میں نے تیرے تے ترس بڑا آ گیا ہے، تو کل سارا دن لا کے ریت سٹی ہے، تو پھر ادھر آ گئی، پر میں بھی قسم چکی سی بھی میں ادھر ہی معاف کرنا جدو میرا مال واپس کرے گا۔ تو گل سن، اے چٹائی پئی ہے، اے چٹائی دے تھلے نا ایک تھیلی ہے، اس تھیلی دے وچ میں سونا پا کے رکھے ہے، انج کر تو اے چٹائی چک کے تھلوں او تھیلی کڈ کے منو دے دے، تو میں ہی سمجھاں گا بھئی تو میرا مال واپس دے دیتا ہے، تو چلو وہ پورا ہو جائے گا کھاتا۔ آپ نے فرمایا یہ تے کام ہی سوکھا جائے، وہ جلدی دے نال انج ہاتھ پایا، ہاتھ پا کے تو آپ نے وہ تھیلی کڑ کے نا فرمایا اے لے بھائی پھاڑ۔ جدو انہوں تھیلی پھڑائی نا جی، اس یہودی نے اے انج جدو تھیلی کھولی نا، ایک نظر جدو تھیلی دے وچ ماری تو نے تھیلی زمین تے سٹ دیتی، تے فضیل بن عیاض دے سامنے ہاتھ کر کے نا انج کہندا جناب جلدی کرو منوں بھی کلمہ پڑھاؤ۔ ہائے ہائے ہائے، جیڑا بندہ اجے تک نہیں بولیا پتہ نہیں انہوں کیوں نہیں بولیا، میری سمجھ تو باہر ہے۔ شاہ صاحب فرماندے سن پہ شادی ہے، تے شادی دے ہوتے تے بندہ منہ بنا کے بیٹھا ہو جو بھی چنگا نہیں لگدا، وہ تے پھر شریک ہی ہوندے نے جڑے منہ بنا کے بیٹھے رہنے۔ حضرت سیدنا فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ
آپ دے سامنے یہودی کہندا جناب انج کرو مینوں بھی کلمہ پڑھا دیو حضرت فضیل بن عیاض نے فرمایا اے بیلیا دس کی ویکھ کے کلمہ پڑھدا پیا ہے آکھن لگا اے فضیل میں کل دا سننا پیا وا تو بار بار کہہ رہی ہے کہ میں سچی توبہ کیتی ہے میں ڈر گیا وا تیریاں گلاں سنیاں سن تے تیرے تے مینوں ترس آ گیا سی پر جدوں میں تیری ریت والا معاملہ ویکھیا ہے میرے دل وچ پھر کچھ خیال آیا کہ کدھر تو جھوٹی توبہ تے نہیں کیتی جڑی اے ریت ادھر آ گئی ہے کہ میں جا کے اندر اپنی کتاب دا مطالعہ کیتا ہے او مطالعہ کر کے پھر میں تیرا امتحان لین واسطے کم کیتا ہے فرمایا دس کیڑا امتحان لے آئی آندا اس تھیلی دے اندر میں سونا نہیں سی رکھیا بلکہ اس تھیلی دے اندر میں مٹی پا کے اس چٹائی دے تھلے رکھی سی تے میں اپنی کتاباں وچ پڑھیا ہے جدوں بندہ سچی توبہ کر لیندا ہے اگر او بندہ مٹی نو بھی ہاتھ لائے اللہ اس مٹی نو بھی سونے وچ تبدیل فرما چھڑ دے اے فضیل جدوں تو اس تھیلی نو ہاتھ لایا ہے اے دے وچ مٹی پئی ہوئی سی جدوں تیرا ہاتھ اس تھیلی نال لگا ہے اے دے وچ پئی ہوئی مٹی نو اللہ نے سونے وچ تبدیل فرما چھڑیا ہے اے فضیل مینوں یقین آ گیا ہے تو واقعی سچی توبہ کیتی ہے اللہ نے تیری توبہ نو قبول بھی فرما لیا اے وے سچی توبہ تے ولیاں دی نشانی جی مہربانی اس انداز دے نال جدو توبہ کیتی ہوئے تو پھر اللہ بھی کرم نوازیاں فرماندا ہے نا اللہ اکبر ولیاں دیاں کیا شانہ نے کیا عظمتہ نے جا کو تے کدی قرآن پاک دی اور آیت پڑھا قرآن نے ولیاں دے حوالے نال کی کچھ بیان فرمایا قرآن پاک نے اللہ کریم نے قرآن مجید اندر ارشاد فرمایا ولیاں دی ایک نشانی ہے وہ الذین آمنوا وکانوا یتقون اس تو علاوہ قرآن پاک دے اندر اللہ نے اپنے ولیاں دیا جڑیاں نشانیاں بیان فرمائیاں اللہ فرماندا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا نشانی ہے جدو زمین تے چل دے نے آکڑ کے نہیں چل دے جدو بھی زمین تے چل دے نے آجزی تے انکساری نل چل دے نے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا فرمایا جدو کوئی جاہل انہاں مخاطب ہوندا ہے او دے نال بحث نہیں کر دے قالو سلاما دورے وے کہ اندرے تینوں سلام ہوئے اے اللہ دے ولیاں دی نشانیاں احکام الحاکمین اللہ جل والا نے قرآن مجید کے اندر بیان فرمائیا کہ سانو بھی اللہ کریم نے قرآن چک حکم ارشاد فرمایا اللہ کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین قرآن سن کے کہنا چاہیے محبت نہ سبحان اللہ پھر بولیے ذرا سارے کو سبحان اللہ اللہ کریم نے فرمایا اے ایمان والےو اتقوا اللہ اللہ تو ڈر جاؤ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ سچیاں دی سنگت اختیار کر لو سچیاں دی سنگت اختیار کرنے دا حکم اللہ کریم نے عطا فرمایا میں عالم تصورات دی چرد کی تھی پروردگار عالم یا اللہ تو حکم دے رہے ہیں اے ایمان علیو ولیاں دی سنگت اختیار کر لو یا اللہ جڑا اے سچیاں دی سنگت اختیار کرے یا اللہ انہوں ملتا کیے کہ مالک دی بارگاہ وچوں جواب آندا اے میرے بندے تو قرآن پڑھ رہے تینوں چنگی طرح پتہ ہے
اے ولیاں دے بوئے تے عقیدت نال جے کتا بھی بہ جائے او بھی جنت لے جاندا ہے تو تے پھر اشرف المخلوقات ولیاں دے بوئے تے جے کتا بھی بہ جائے عقیدت دے نال اچھا ایتھے میں ایک جملہ عرض کرنا چاہنا عموماً ساڑھے بزرگ جڑے نا جی علماء بھی ساڑھے مشائخ بھی وہ کہندے نے کہ جی اے کم ہو جائے تینج کرو اصحاب کاف جڑے ولی سن نا جی انہاں دے نام لکھ کے لاؤ تے اے برکت ہوندی ہے اے برکت ہوندی ہے اے برکت ہوندی ہے میں کہا جی ٹھیک ہے ہوندی ہے برکت کوئی شک نہیں پر اے دسو اے اصحاب کاف پہلے دور دے ولی نے جے انہاں دے نام لکھ کے لائیے تے برکتاں ہوندیاں نے تے جے مصطفیٰ دے صحابہ دے نام لکھ کے لائیے تے کیا اتھے برکت نہیں ہوئے گی اتھے برکت نہیں ہوئے گی اتھے فائدہ نہیں ہوئے گا جے انہاں دے نام لکھ کے لائیے تے برکتاں ہوندیاں نے تے داتا علی حجویری دا لکھ کے لایا ہوئے خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی اجمیری دا نام لکھ کے لایا ہوئے حضرت بابا صاحب رحمت اللہ علیہ دا نام لکھ کے لایا ہوئے تو برکتاں ہوندیاں نے خدا دی عزت دی قسم ہے جی میں ساڑھے نبی سب نبیاں تو افضل و اعلیٰ نے تو مصطفیٰ دی امت دے ولی پہلے امتاں دے جننے ولی ہوئے نے انہاں ولیاں تو افضل و اعلیٰ نے فرمایا ایمان والے اللہ تو ڈر جاؤ وکونوا مع الصادقین اور سچیاں دی سنگت اختیار کرو جو سچیاں دی سنگت اختیار کریے پھر ملدہ کی ہے میں بغداد شریف دے اندر نا جی ایک مزار ہے اتھے حاضری دی تھی نام حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ کی نام ہے حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ اے معروف کرخی رحمت اللہ علیہ انہاں دی ڈیوٹی پتہ کی سی حضرت سیدنا امام علی رضا دے بوئے تے ہوندے سن نسل رسول امام علی رضا رضی اللہ تعالیٰ تے انہاں دے آستانے تے پتہ کر دے کی سن کر دے سن کہ جدو امام علی رضا تشریف لے کے آندے سن تے آپ آکے اپنے نالین اپنے جوڑے اتار کے رکھ دے سن تو اے معروف کرخی اپنے پیر دے جوڑے چوک کے نا اپنے سر تو اپنی دستار لانی تے پیر دے جوڑے سر تے رکھ کے اتے دستار بن دینی کرنی اپنے پیر دے نالین سر دے اتے رکھ کے اتے دستار بن دینی وقت گزردہ رہا جڑا بندہ آندہ ہے آپنوں پہلے مل رہا ہے پھر اندر آندہ ہے ایک دن ایسا ہویا دوپہر دا ٹائم اے معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ بیٹھے سن تو حضرت سیدنا امام علی رضا آپ آرام فرما رہے سن کچھ پینڈو بندے آئے دیہات دے رہن والے آکے کہنے لگے معروف اسی امام صاحب نو ملنا ہے آپ نے فرمایا بھئی دوپہر دا ٹائم ہے تو آپ آرام فرما رہے ہیں تھوڑی دیر بعد آنا زور تو بعد انہاں کیا جناب سانو ضروری کام ہے فرمایا معذرت ہے بھئی میں نہیں جے اٹھا سکتا تے آج کل مرید بھی انجدے نے وہ آندے نے جدو اسی جائیے انشاءاللہ پیر بوئے کے ساڑھے انتظارے چی بیٹھا ہو مرید پیرہ نالوں بھی چوکھے کالے وہ آندے نے بھئی سانو پیر صاحب بوئے چی مل جان جڑا ایڈا کالا ہوئے پھر رہندہ بھی کھا لی ہوئی آپ نے فرمایا بھئی آپ آرام فرما رہے ہیں تھوڑی دیر ٹھہر کے آ جائیں وہ چلے گئے تھوڑی دیر تو بعد پھر آ گئے بھئی ملنا سے فرمایا بھئی معذرت ہے آپ آرام فرما رہے ہیں پھر آ جائیں تیسری وری جدو آئے نا آپ فرما دے نا تسی بار بار آن دے تو دسو تو انہوں کم کی ہے مسئلہ کی ہے آکھن لگے معروف پھر کی فائدہ ملن دا جدو سب کچھ رڑ گیا آپ نے فرمایا میں نے تو اڑی گل دی سمجھ نہیں آئی گل کرو کی ہے آکھن لگے جناب دریائے دجلہ دے کنارے تے ساڑھے مکان نے دریا وچ پانی آ گیا زیادہ تے اسی آئے ہیں امام صاحب دی بارگاہ چ بھئی نسل رسول ہے تے کہاں گے دعا کرو شاید کوئی پانی راہ موڑی جائے ساڑھے والوں تے معروف کرخی نے جڑا جواب دیتا ہے معروف کرخی رحمت اللہ علیہ نے جنہ دے آستانے تے جا کے سیدنا غوث پاک بھی چلا کیتا ہے حضرت معروف کرخی رحمت اللہ علیہ اور بقیدہ تھلے چلا گاہ موجود ہے جتھے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ بے کے جا کے عبادت کر دے رہے
حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا بیلیو ایڈا نکا جا کم ہے، اس نکے جا کم واسطے میرے کو لائے ہو. فرمایا جاؤ چلے جاؤ، جا کے دریا دے کنارے تے کھڑے ہو کے دریا نو مخاطب کر کے آکھیا جے او دریائے دجلہ تینوں معروف دے سے او پانی جڑا ہائٹ تے سی بس جملہ کہنی دی دیر پانی انج پیچھے ہٹنا شروع ہویا جی میں مالک نوکر نو حکم دے وے کہ نوکر پیچھے ہوندا ہے. کچھ دنوں تو بعد جدو او پینڈو پھر واپس آئے امام علی رضا دی بارگاہ دی اندر کہ آ کے عرض کر دے حضور جے اس دن اے معروف نہ ہوندا ساڈا تے سارا پینڈی رڑ جانا سی. سب کچھ جانن دے باوجود حضرت معروف کرخی دے والوں ویکھ کے امام علی رضا نے فرمایا میں تہاڈی گل نہیں سمجھیا تسی کہنا کی چاہندے ہو. او پینڈو عرض کر دے حضور اسی تہاڈی بارگاہ وچ آئے سو لیکن تسی آرام فرما رہے سو تے معروف کرخی نو اسا دسیا اے مسئلہ ہوئے کہ معروف نے آکھیا جاؤ جا کے دریا دے کنارے تے کھلو کے آکھنا او دریا تینوں معروف دے سر دا واسطہ ہی پیچھے ہو جا. سرکار اسی اتنا جملہ بولیا ہے دریا دا پانی پیچھے ہٹنا شروع ہو گیا. حضرت امام علی رضا نے انج ویکھیا معروف کرخی والو تے ویکھ کے فرمایا اے معروف اے قدرت دے کماں تے تو ہی ہاتھ پانا شروع کر دیتا ہے. معروف کرخی امام علی رضا دے قدماں چ ڈگ پے رو کے عرض کر دے حضور قدرت دے کماں وچ ہاتھ پاواں میری کی مجال ہے. حضور مینوں مدتاں ہو گئیاں نے تہاڈے نالین چک کے سر تے رکھ دیا. اج میں آکھیا ویکھا تے صحیح آزماواں تے صحیح اے میرا سر ہجے تک سر ہی ہے یا رشک عرش بھی بڑے کہ کوئی نہیں بڑے. گرامی قدر حضرات ولیاں دی نسبت ولیاں دی سنگت ہو جائے تے پھر انج دی مقام ملے نے. پھر میں انجی آکھاں گا اللہ دے ولیاں دے نال پیار کر، اللہ دے نیکاں دے نال پیار کر، ولیاں نال پیار کر تے پھر انج آکھاں گا کہ مصطفیٰ دے انہاں غلاماں دے نال سچی نسبت کر لے خدا دی قسم دنیا بھی بہتر ہو جائے گی قبر حشر بھی بہتر ہو جائے گا. سچے دل نال انہاں دی بارگاہ چاہ انہاں نیکاں دی بارگاہ وچ آ. تے ایتھے میں ایک جملہ اور عرض کرنا چاہنا. میرے دادا مرشد اعلیٰ حضرت میاں شیر محمد شرقپوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے ہوں سن جس کام واسطے اللہ نے سانو بایا ہے نا بندے اس کام واسطے ساڑھے کو لاؤندے ہی نہیں. جڑے کام واسطے سانو بٹھایا ہے نا اس کام واسطے آندے ہی نہیں. پتہ کیڑے واسطے آندے نے پیر جی نو بڑا لڑدی کو تویج دے دیو، پیر جی مجھ نہیں ملدی، پیر جی مجھ نہیں ملدی کو تویج دے دیو. اگرچہ اللہ دے ولی اللہ دی بارگاہ چرد کر کے مشکلات بھی آسان کروان دیں لیکن میاں صاحب حضور رحمت اللہ علیہ فرماندہ سن جس کام واسطے اللہ بایا ہے وہ دے واسطے آندے ہی نہیں. اپنی ایمانداری نہ دسنا ساریاں دی گل نہیں کرتا کوئی اللہ ماشاءاللہ کوئی بچوں کو بندے ایسے بھی ہون گے جے ایک پیر دے 100 مرید نے نا تو 100 مریداں بچوں شاید ہی ہے کوئی ایک ادھا مرید ہوئے جڑا جا کے پیر نو آکے حضور کو سبق ہی بداؤ ہاں میرا. نہیں تو جدو جان گے پتہ کیا کہیں گے پیر جی آج کل حالات بڑے ٹیٹ چل دے پہ کوئی دعا کرو نا تھوڑا جا کو کاروبار تھوڑا جا بہتر ہو جائے. اگے 2 دکانہ نے دعا کرو 3-4 اور ود جان. ساڑی پیران کو جانے دا مقصد اور مشن صرف اے ہی ہے. پر سنو پیر اس واسطے نہیں پھڑا جاندہ کہ دکانہ ود جان. پیر کس واسطے پھڑا جاندہ ہے ایدی لو لگ جائے. حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے دور دے اندر دا ایک بڑا بڑا ڈاکو سی. ڈاکو انہیں کہا یار سچی توبہ کر لینی چاہی دی ہونے. نام سی دا مانک. ایک پیر کول گیا تے جا کے آندہ جناب
میرا دل ہے ہوں میں نمازاں پڑھنیاں شروع کر ہی دیاں تو ہوں میں توبہ کر لوں، پر جناب میری ایک شرط ہے، ایک شرط تے میں توبہ کروں گا۔ انہوں نے بزرگاں فرمایا کہ آندہ جی نمازاں 5 پڑھاں گا، روزے بھی رکھاں گا، زکوٰۃ بھی دیاں گا، حج باقی سارے معاملات کراں گا، پر گل ہے میں آدت پئی ہے چوری دی، وہ نہیں جے میں چھڑنی۔ انہوں نے کہا اٹھ نکل لاؤ، چھتی کر، پاج جا، تو میرا بھی نام روشن کرائے گا، فلانے پیر دا مرید ہے تو چوریاں کردا ہے، نکل کوئی نکل۔ دوسرے کول گیا، تیسرے کول، جدے کول جائے انہوں یہ آکے تو آخر نکلے تو مینوں بھی بدنام کروائے گا۔ چل دیاں بابا صاحب دی بارگاہ پہنچ گیا۔ اللہ اکبر۔ پتہ کی عرض کردا جناب، میں آگے بھی بڑیاں کول گیا تو میری شرط بڑی ڈاڈی، کمال والی گل ہے، پیراں دی شرطاں ڈاڈیاں ہوندیاں نے، مرید ڈاڈی شرط رکھی بیٹھا ہے۔ حضور شرط ہے، آپ نے فرمایا کہ جی نمازاں پوریاں پڑھاں گا، روزے رکھاں گا، حج سب کچھ کراں گا، پر چوری نہیں جے میں چھڑ دا، اور نہیں جے میرے تو چھڑی دی۔ بابا صاحب ویکھ کے فرماندے نے اچھا ٹھیک ہے، ٹھیک ہے سانو قبول ہے، نمازاں پڑھیں گا، روزے رکھیں گا، جی میں سارا کچھ کریں گا، پر چوری نہیں جے چھڑنی۔ آپ نے فرمایا ٹھیک ہے مان کا تو چوری کریا کر، تینوں نہیں ڈک دے، پر ایک گل یاد رکھیں، جتھے میں ہوا اوتھے تے نہیں نہ کریں گا۔ ہون ایتھوں کو سویرے اے نہ آکھے اللہ بھائی مولوی صاحب تے کہہ گیا ہے بھائی بابا صاحب فرمایا ٹھیک ہے تو چوری شوری کر لیا کر، لہذا پیر صاحب اجازت دیتی تھی چھوٹی موٹی کار ہی لائیں گے، پر اگلی گل بھی سننا لی نا، آپ نے فرمایا ٹھیک ہے چوری کریا کر، پر گل سن جتھے میں ہوا اوتھے خیال کریں۔ آندہ جی میں انہیں ایڈا ہی بے حیا ہاں، بھائی میں اوتھے ہی چوری کرنی جتھے میرا پیر ہوئے۔ حضور وعدہ رہا جتھے تسی ہوگے اوتھے چوری نہیں کریں گے۔ لو جی اٹھ کے ٹر گیا، جدو گیا نا ایک دن 2 دن 4 دن گزرے، پتہ لگا فلانے پنڈ دے وچ چودھری نے منڈے دا ویاہ کیتا ہے، تے جہیز دے وچ نا جی وہ داج 2 مجھاں آئیاں نے بڑیاں سوتریاں، انہیں کہا سواد آ جائے گا ویاہ چوری کرنا، مجھاں بھی چنگیاں تگڑیاں۔ رات نو پہنچیا، جو ہی جا کے قلعے تے انجا رکھا ہے نا ہاتھ سنگل کھولن آستے، تے سنگل کھول کے جہاں اٹھیا تے ویکھدا کی یہ مجھ دی کنڈ تے بابا صاحب ہاتھ پھیر دے پین، مجھ دی کنڈ تے بابا صاحب ہاتھ پھیر رہے، انہیں اوتھے ہی سنگل ولیٹے، آندہ جی وعدہ کیتا سی جتھے تسی ہوگے اوتھے چوری، اوتھے نہیں چوری کریں گا، رکھ دیتا مجھ چھڑ کے ٹر گیا۔ دوسرے دن تیسرے دن بعد پھر ایک گھر وچ سن لائی، جدو ویکھیا نا سن لا کے ٹرن لگا، ویکھیا بابا صاحب ویرے پھر رہن، اوتھے ہی مار رکھیا تے واپس۔ 3-4 واری کوشش کیتی پر کام کوئی نہ بنیا، جتھے کرے سامنے حضرت صاحب، اللہ اکبر۔ انہیں آکھیا چوری تو نہیں کیتی، پتہ لگا نال دے پنڈ تشریف لے آئے نے بابا صاحب، تو چلو پیرانو تو جا کے ملیے۔ جدو جو ہی داخل ہویا نا اس کمرے جتھے آپ تشریف فرما سن، آپ نے ویکھ کے فرمایا ہاں بھئی آ گیا مانک، جی ضرور، فرمایا سچی سچی دسی چوریاں کنیاں کیتیاں نے، تے قدمہ جے ڈگ کہندا جدا پیر فرید ورگا ہوئے او دا مرید چوری کر ہی نہیں سکدا۔ میں تینجا کھاں گا یقیناً کہندا ہے گا منگتوں پہ نظر یا گرج شکل آباد رہے تیرا پاک بدن، منگتوں پہ نظر یا گرج شکل آباد رہے تیرا پاک بدن، منگتوں پہ نظر یا گرج شکل آباد رہے تیرا پاک بدن، آباد رہے تیرا پاک بدن۔ دل دی دنیا ہی بدل کے رکھ دیتی، ولی ایس واسطے تاکہ کایا ہی پلٹ کے رکھ دیں، رستہ سدھا بکھا دیں۔ بابا صاحب رحمت اللہ علیہ سفر کرتے سن پہ، ایک خادم نال لوٹا تے مسلح چکیا تے ٹردہ جائے، نام سی بابا لبا، تے ٹردیاں پتہ کیا تے کردیاں دا حضور ان نظام آیا تے انہوں محبوبہ الہی بنا دیتا جائے، صابر نو کلیر دا چان بنا دیتا جائے، تے منو لوٹا مسلح چکن آستا ہی نار رکھنا ہے، منو بھی کوئی ولی بناونا جائے کہ کوئی نہ۔ او بابا صاحب اپنی موج جا رہے سن، انج ویک کے فرمایا اوہ لبا
وہ کوئی ویلا کویلا تے ویکھ لیا کر کوئی ویلا کویلا تے ویکھ لیا کر لو جی اگے اگے ہن بابا جدو آپ نے گل کی نا سر جھکا لیا اسے ادب والے مرید سن نا جی ادب والے مرید سن سر جھکا لیا تے پولا پولا پڑھدا جائے ویلا کویلا ویکھ لیا کر ویلا کویلا ویکھ لیا کر ویلا کویلا ویکھ لیا کر جتھے بابا صاحب پہنچنا سی نا آپ پہنچے آپ نے فرمایا اللہ جی حضور اللہ پڑھ پیسے تے جاؤ بازار چوں فلانی چیز لے کے جی حضور ٹر پیا تے پڑھدا جائے ویلا کویلا ویکھ لیا کر ویلا کویلا ویکھ لیا کر ویلا کویلا ٹردا جدوں گیا نا اگے سی چوک ویکھیا بڑا رش لگا دنیا بڑی کٹھی ہوئی تے ایک بندے نے پوچھدا کی گل ہے تے بڑا رش ہے انہیں کہا جی ایک برات آئی سی لاڑا ہاتھی اتے بیٹھا سی اس چوک چاہ کے ہاتھی مر گیا تے لاڑا اتر کے آکڑ کے کھلو گیا انہیں آکھا نواں ہاتھی لیاؤ تے تاں کے جانا نہیں تے ہی کھلوتے ہیں تے پیو دے نو ہارٹ اٹیک ہونے والا آیا پیا بھئی ہن نواں ہاتھی کتھوں لب کے لے آئیے بابا لباندا اچھا کتھے وے ہاتھی نے کہا جی او چوک وچ پیچھے ہو بندیاں نو پراں کر دے جدوں ہاتھی دے کول گیا نا بابا لبا تے بہ کے نا زمین تے ہاتھی دا کان پھڑ کے نا تے کان دے نیڑے منہ کر کے آندا اوے ہاتھی او مرے تینوں ایتھے ہی مرنا آیا سی کوئی ویلا کویلا تے ویکھ لیا کر کوئی ویلا کویلا تے ویکھ بس اتنا کہنے دی دیر سی ہاتھی کان جھاڑدا ہویا اٹھ کے کھڑا ہو گیا میں آکھاں گا چاہے تو اشارے سے اپنی پلٹ دے دنیا کی چاہے تو اشارے سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی یہ حال ہے خدمت گاروں کا یہ حال ہے خدمت گاروں کا تو سردار کا حال ہو کیا ہوگا اچھا بھی یہ تھے ایک حدیث پاک عرض کرا اچھا بھی الحمدللہ اسی پاک پتن شریف بھی حاضری دینے ہیں کرما والا شریف جانے ہیں حضرت خواجہ بہاؤالدین نقشبندی بارگاہ چ حاضری دینے ہیں حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ بزرگاں دی بارگاہ جاندے رہنے تے کچھ بیلی آندے اے تسی کیوں جاندے ہو ایتھے کی پہ ہے کی لبد ہے آندے نے کہ نہیں کی پہ ہے کیوں جاندے ہو ایتھے مسلم شریف دی حدیث مبارکہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دفعہ صحابہ نو نال لے کے نا آپ جا رہے سن سفر کر رہے آپ نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ اے پہاڑ دی چوٹی تے چڑھ جائے گا جیڑا بندہ پہاڑ دی چوٹی تے جائے گا فرمایا اللہ انہوں جنت عطا فرمائے گا آپ نے انہیں جملے سنے فرمایا سب ٹر جان گے مگر جدہ ایس رنگ دا کوڑا ہے نا وہ نہیں جائے گا کوڑے والا نہیں جائے گا باقی سب ٹر جان گے لو جی جدو سرکار دا فرمان سنیا صحابہ نے دوڑاں لا دیتی ہیں وہ چڑھ دے جا رہے ہیں پہاڑی تے اس جدہ نشان دی سرکار کیتی سی نا وہ عبداللہ ابن ابی سی رئیس المنافقین کوڑے تے بیٹھا سی کوڑے نو لگا ٹھڈا کوڑا ڈگیا ایک کوڑے دے اتو تھلے ڈگ پیا سامان کدھرے کوڑا کدھرے عبداللہ بن ابی کدھرے انہیں اٹھ کے نہ جلدی جلدی سامان اکٹھا کرنا شروع کر دیتا صحابہ نے فرمایا وہ تو سامان اکٹھا کرن لگ پیا تینوں سرکار دا فرمان نہیں سنیا آپ نے فرمایا جڑا اتنے جائے گا اللہ انہوں جنت دے گا آندہ تو انہوں فرمان دی پئی ہے میں نو سامان دی پئی ہے اے تھلے ہی رہ گیا صحابہ کرام اتو چکر لگا کے واپس آ گئے جدو واپس آئے نا عرض کر دینے سرکار اتنے کوئی چیز بھی نہیں ایڈا ایڈا کہا ہو گیا ہے سرکار کی مسئلہ ہے آپ نے فرمایا میرے صحابہ پہاڑی ہوئے جتھے بنی اسرائیل دے کچھ ولی بے کے اللہ اللہ کر کے گئے سن اے پہاڑی ہوئے جتھے کچھ ولی بے کے
रब रब करके गए सन। मैं आख्या यार जिथे बनी इसराइल दे वली बह के रब रब करके टुर जान, ओथे जाया जे जन्नत लभ दी है, ओथे बैठे नहीं बह के जिक्र करके टुर गए, ओथे जाया जे जन्नत लभ दी है। तो जिथे दाता अली हजवेरी अज भी लेटे ने, जिथे बाबा साहब अज लेटे ने, हजरत सैयदना इमाम आदम अबू हनीफा रज़ी अल्लाह तआला अन्हो जिथे आप दा मज़ार पुरनवार है ना, इस जगह दे उत्ते इमाम आदम अबू हनीफा ने कई हज़ार मरतबा बह के कुरान पाक खुद पढ़िया सी, जिथे आप दी कब्र मुबारक है उस हुजरे दे अंदर। तो गिरामी कदर हजरात, वलियां दे नाल मुहब्बत अकीदत रखना, ये अल्हम्दुलिल्लाह असा अहले सुन्नत व जमात दा एक हुसीन शेवा है। और अल्हम्दुलिल्लाह असी ये सिलसिला करते रहांगे बुजुर्गां नाल अकीदत तो मुहब्बत दा। आखिरी एक बात मैं अर्ज करना चाहना, लाहौर दे अंदर ना जी, लाहौर दे अंदर एक दरवेश होया है, कलंदर लाहौरी, शायर मशरक अल्लामा डॉक्टर मोहम्मद इकबाल रहमतुल्लाह तआला अलैह। ਇਹਦੀ कबर ਦੇ ਉੱਤੇ मैं कई अंग्रेज़ों भी खलोतिया वेख्या, अंग्रेज़ों ਇਹਦੀ कबर ते अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह इन्हां दा एक खादम सी, नाम सी ओदा अली बख्श। की नाम है? अली बख्श खादम सी। उन्हें इस बात को बयान किया, इस गल का रावी होवे, वो कहता है कि एक रात मैं अपने कमरे लेटिया सा, अद्धी रात का टाइम होया, अचानक मेरी अख खुली तो मैं जब अपनी खिड़की खोली ना तो सामने सी अलामा साहब का कमरा। तो मैं देखा अलामा इकबाल साहब अपने कमरे विचों बाहर निकले तो बाहर के दरवाजे तक आए, दरवाजा खोलिया तो बाहरों एक बजुर्ग हस्ती उन्होंने नाल अंदर आई। अलामा साहब ने उन्होंने नाल मुसाफा किया, हाथ चुमिया, लैके कमरे दाखिल हो गए। अली बख्श कहता है एडा सोहना बाबा मैं अपनी जिंदगी कदी नहीं सी वेख्या। कहता मैं देखा उन्होंने, अलामा साहब लैके अपने कमरे चले गए अंदर। मैं भी उठिया, मैं क्या पता करना चाहिए अद्धी रात को किहड़ा बाबा जिन्होंने अलामा साहब लैके अंदर आए। कहता मैं अंदर दाखिल होया, अलामा साहब अस्सलाम वालेकुम, उन्होंने बुजुर्गों भी सलाम का जवाब दिता, मैं उन्होंने मुसाफा किया, हाथ चुमिया। मैं बैठा ही सा तो मेरे ज़हन च ख्याल आया जे इस टाइम बाबा जी ने कुछ खाण पीण वास्ते आख्या तो की करांगा। कहते ने इन्नी अजे सोचता ही सा पाया कि अलामा साहब बोले आंदे ने बाबा जी हजूर ए फरमाओ इस टाइम की खाओ पियोगे। तो बुजुर्ग मुस्कुरा के फरमान लगे लस्सी पिया दे। अली बख्श आंदा मेरे पैरों थल्लों जमीन निकल गई। मैं क्या अद्धी रात का टाइम तो लस्सी कितों आएगी हुण, ये मैनू ही कुछ भज नस करनी। खैर कहता मैं उठिया, किचन चो जग लिया, लैके टुर पिया। वेड़ा क्रॉस करके जो बाहर का दरवाजा जूं ही क्रॉस किया ना, सामने वेख्या बेहतरीन दुकाना। एक दुकान दे विच एक बाबा जी बैठे न, दही का कुंडा अगे वे तो दही पर रिड़कन। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। बाबा जी 3 गिलास लस्सी बनाओ। लस्सी बना के जग च पा के लो जी। बाबा जी किन्ने पैसे? उन्हें वेख के फरमाया तू लै जा, साडा हिसाब किताब अलामा इकबाल नाल चलदा सी, आपे लेंदे रहांगे, तू लै जा। कहता मैं वो चुकया, लैके वापस जो आया एक गिलास भर के बुजुर्गों को पेश किया, फिर दूसरा, जो तीसरा दिता उन्हें फरमाया अद्धा तू पी ते अद्धा अलामा इकबाल नूं दे। कहता अद्धा अलामा साहब पीता, अद्धा मैं। थोड़ी देर बाबा जी बैठे, उठ के कहा चंगा जी अलामा साहब चलिए। अलामा साहब दरवाजे तक अलविदा कह के वापस आए। अली बख्श आंदा मैं आके ना अपने बिस्तर ते जदों इंज लेटे ही हाँ, एकदम ज़हन च ख्याल आया अली बख्श सुता है कि जागना है? वो तेरे बूहे अगे ते दुकान ही कोई नहीं, ते बाजार कित्थों आया है? ये बाबा केड़ा सी भाई? अली बख्श आंदा मैं जल्दी ना उठिया वा, जल्दी ना उठ के बाहर दे दरवाजे ते बस 2 तो 4 मिनट दी जनाब घड़ियां सारे वेखन लग पे 2 तो 4 मिनट। अली बख्श कहने मैं जल्दी ना बाहर दे दरवाजे ते आया वा,
آ کے جدو دروازہ کھولیا سامنے نظر آئی کہ میں ویکھدا کیا نہ کوئی دکان نہ کوئی بابا دہی رڑکن والا نہ کوئی دہی نہ کونڈے آدھا میں نسدا آیا واپس آیا آ کے علامہ صاحب نے دروازے تے دستک دیتی ہے میں دروازہ کھٹکھٹایا علامہ صاحب نے دروازہ کھولیا فرماندے نے علی بخش کی گل ہے میری اکھاں وچ آنسو نے میں رو کے آکھیا علامہ صاحب سچی سچی دسو اے بابے کون سن جیڑا بابا اندر آیا اے کون ہے جیڑا باہر بیٹھا سی او کون سی علامہ صاحب فرمان لگے علی بخش چھڈ اے ڈونگیاں رمضاں عشق دیاں کوئی ورلا جان دے چھڈ علی بخشا پوچھ کے کی کرنا ہے میں کیا نا جناب اس نبی دا واسطہ جے جدا اسی کلمہ پڑھنے ہو دسو اے بابے کون سن علامہ صاحب دیاں اکھاں چوں آنسو آ گئے فرمایا علی بخشا ٹھیک ہے میں دس دینا وا اور میرے نال وعدہ کر جد تک میری زندگی ہے اے گل کسے اگے نہیں کرنی میں کیا جناب وعدہ رہا تسی دسو علامہ صاحب فرمایا علی بخشا سن لے اے جڑا بابا اندر آیا سی اے او بابا ہی فخر چشتیہ راہ دے عاشقاں فخر چشتیہ راہ دے عاشقاں خواجہ ہند ولی خواجہ ہند ولی اچھا میں نقش بندی ہو کے ذوق نہ پڑھدا تسی چشتی ہو کے چپ کر کے بیٹھے ہو واہ صدقے جاواں تواڈے فخر چشتیہ راہ دے عاشقاں فخر چشتیہ راہ دے عاشقاں خواجہ ہند ولی خواجہ ہند ولی نشے پہ کساں غم خارے غم زدہ نشے پہ کساں غم خارے غم زدہ خواجہ ہند ولی خواجہ ہند ولی علی بخش جڑے بابا جی اندر آئے سن چشتیاں دے تاجدار حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ سن جب میں آکھیا علامہ صاحب جڑے بابا جی باہر بیٹھے سن او کون سن علامہ صاحب فرمایا سن علی بخشا اے او بابا ہے جدے دربار تے ہر ویلے دنیا دا رس لگا رہندا کون ہے کوئی اپنی زبان وچ دا ترجمہ ان کر لینے فرمایا اے او بابا سی بھیڑ سوالیاں دی ہر ویلے اس دوارے رہندی ایویں تے نہیں سوڑے دنیا داتا داتا کہندی بھیڑ سوالیاں دی ہر ویلے اس دوارے رہندی ایویں تے نہیں سوڑے دنیا داتا داتا کہندی ہر ویلے داتا ونڈ دے میں صدقہ خواجہ اجمیری دا بادشاہ نالوں چنگا ہے منگتا علی اجمیری دا بادشاہ اللہ ہر ویلے داتا بن دے رہے صدقہ خواجہ اجمیری دا بادشاہ نالوں چنگا ہے منگتا علی اجمیری دا داتا مراداں بنڈ دے خلقت پئی مراداں لیندی ایویں تے نہیں سوڑے دنیا داتا داتا کہندی ایویں تے نہیں سوڑے دنیا داتا داتا کہندی ہر میں علی بخشا سن لے جڑے بابا جی اندر آئے سن اے خواجہ معین الدین چشتی اجمیری سن جڑے بابا جی باہر بیٹھے سن او داتا گنج بخش علی اجمیری سن
حضرات گرامی آخر تے جڑا پیغام دینا چاہنا، اے جتنے بھی بزرگ گزرے، حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، حضرت خواجہ نظام الدین اولیاء، حضرت سیدنا خواجہ امیر خسرو رحمت اللہ تعالیٰ علیہ، حضرت بایزید بستامی، جتنے بھی بزرگ، کوئی بندہ دس سکتا ہے کہ اس کسے بزرگ بھی نمازہ چھڑیاں ہوں؟ نمازہ کسے بزرگ چھڑیاں؟ بولو تو صحیح۔ داتا صاحب پتہ کی فرماندے نے؟ داتا گنج بخش لجویری فرماندے نے میں 4 سال مسلسل سفر کیتا ہے تے 4 سال آج فرماندے نے میری ایک بھی جماعت بھی قضا نہیں ہوئی، نماز دی گل نہیں فرمایا، جماعت بھی قضا نہیں ہوئی، داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے۔ تو اے بزرگاں دا اصل مشن ہی ہے، بزرگاں دا، تو بزرگاں دا ذکر پاک سنیا جے۔ ہے اس پاک محفل دے وچ کوئی ایک نوجوان جڑا کھڑا ہو گیا کہ مولوی صاحب اج تو پہلے میں داڑھی منادا رہا لیکن مصطفیٰ دی سنت اج سنیا تواڈے تو اج تو بعد مولوی صاحب میں سرکار دی سنت اپنے چہرے تو نہیں بنا کوئی ہے جڑا کھڑا ہو کے اعلان کرے کہ میں سرکار دی سنت اپنے چہرے تو نہیں بناواں گا اج تو بعد؟ ماشاءاللہ ایک منٹ ذرا کھڑے ہونا جی بزرگوں، ماشاءاللہ نعرہ تکبیر، ماشاءاللہ ماشاءاللہ۔ اس علاقے دے کونسلر بھی نے تو میں سمجھنا بھائی خلیل صاحب کہ ساڑی محفل دی قبولیت دی یہ دلیل ہے، ایک بندہ بھی اگر راہ راستے آ جائے حضور دی سنت اپنے چہرے، اللہ پاک جی تو انہوں پوری سنت و من القبضات عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اگر کوئی میری زبان تو قصدن یا سہون یا لسان کوئی زبان تو کوئی جملہ کوئی غلط نکلے ہوئے اللہ دی بارگاہ چ بھی معافی دا خواست گار ہوں جناب دے کلوں میں۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔